أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تواڈی عمر دی قسم اے لوگ اپنی مدہوشی دے اندر حیران سرگرداں پھر رہے سن۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دا خطبہ جمعہ جو سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان انعقاد پذیر ہے، اور میں تواڈے سامنے آج دے خطبہ جمعہ دے اندر نبی علیہ السلام دا بچپنا اور آپ علیہ السلام دی جوانی دا تذکرہ کرنا چاہنا۔ حضرات، میں جو آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے خطبے دے اندر، اور تساں اودا ترجمہ بھی سماعت فرمایا ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ عظیم و برتر نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر دی قسم کھادی ہے۔ قوم لوط دا اللہ نے تذکرہ فرمایا ہے، اور او دا تذکرہ کردیاں میرے اللہ نے آپ علیہ السلام دی عمر دی قسم کھادی۔ حضرات، میرے پیغمبر علیہ السلام دی عمر دی قسم اللہ نے کھا کے دسیا ہے کہ اللہ دے پیغمبر میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری عمر 63 سال دی عمر میرے پیغمبر دی اتنی اعلیٰ، اتنی پاک، اتنی عظیم اور اتنی بہترین عمر ہے کہ میرے اللہ نے آپ علیہ السلام دی عمر دی قسم کھا دی، کیونکہ قسم کسے اعلیٰ چیز دی ہی کھائی جاتی ہے، قسم کسے عظمت اور مرتبے والی شہر دی ہی کھائی جاتی ہے۔ تے میرے رب نے آپ دی عمر دی قسم کھا کے یہ دسیا ہے کہ میرے نبی دی ساری عمر بڑی ہی باکمال ہے۔ آپ علیہ السلام دا بچپنا، آپ علیہ السلام دا لڑکپن، آپ علیہ السلام دی جوانی، آپ علیہ السلام دی ادھیڑ عمری، آپ علیہ السلام دا بڑھاپا، مختصر ہے کہ پیدائش تو لے کے وفات تک
پیغمبر دا ہر دن، ہر رات، ہر لمحہ اور میرے پیغمبر دی زندگی دا ہر حصہ اتنا کو باپ کمال ہے کہ میرے اللہ نے آپ دی عمر دی قسم کھا دی اور میرے رب نے آپ علیہ السلام والسلام دے اخلاق کو بیان فرمایا. قرآن کے اندر نہ میرے اللہ نے قسم کھا کے آپ کے اخلاق کو بیان فرمایا. لیکن بات پہلا سمجھن دی کوشش کرنا، اخلاق کا معنی صرف میٹھی زبان ہی نہیں ہویا کرتا. اخلاق کا معنی صرف اچھی انداز نال گفتگو کرنا ہی نہیں ہویا کرتا. اخلاق اور کردار دے اندر ہر چیز ہوتی ہے. اٹھنا، بیٹھنا، سونا، جاگنا، کھانا پینا، غمی خوشی، کاروبار، تجارت، لین دین، تعلقات، معاملات زندگی، ہر چیز کے اندر اخلاق میں چلتی ہے. میرے رب نے قسمہ کھا کے آگے ہے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. رب نے فرمایا میرے کرم دی قسم، قلم نال جو لکھن والے لکھتے رہے یا جو لکھیا جانتا ہے اس لکھے ہوئی دی قسم تے قسمہ کھا کے نا پہلا میرے نبی دا رب نے دفاع کیتا ہے. کافر آندے سن اے محمد معاذ اللہ دیوانہ ہو گیا ہے. صلی اللہ درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. جڑا درود نہیں پڑھتا لعنتی ہو جاتا ہے. محمد صلی اللہ علیہ وسلم. کافر آندے سن اے محمد معاذ اللہ دیوانہ تے مجنون ہو گیا ہے. بہکیاں باتاں کرتا ہے. آندا ہے لات کوئی نہیں کر سکتا، منات کوئی، یہ انہاں دے خداواں دے نام سن نا. لات کوئی نہیں کر سکتا، منات کوئی نہیں کر سکتا، عزا کوئی نہیں کر سکتا، حبل کوئی نہیں کر سکتا. آ جڑے تساں بنا کے خدا رکھے نے کسے کام چوکے نہیں، یہ تے اپنے آپ چوکے نہیں، کسے دا کی نہ بنانا سوار نے. جو کچھ کرتا ہے کلا عرش والا رب کرتا. یہ کون آندے سن؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. تے کافر آندے سن معاذ اللہ محمد دیوانہ ہو گیا ہے، مجنون ہو گیا ہے، بہکیاں گلاں کردا ہے. جیڑے کم اینے خدا رل کے کردے نے او والا کلا کیویں کر سکدا ہے؟ یہ انہاں دا خیال سی نا کہ ساری کائنات کا نظام سارے خدا رل کے چلاندے نے. میرے پیغمبر فرماندے سن اللہ کلا چلاندا ہے. وہ آندے ہم سارے رل کے چلاندے نے. ہواواں فلانا چلاندا ہے، بارش فلانا پاندا ہے، منڈے فلانا دیندا ہے، کڑیاں فلانا دیندا ہے. میرے پیغمبر فرماندے سن رب کلا ہی کردا ہے. تے آندے سن محمد دیوانہ ہو گیا، مجنون ہو گیا. معاذ اللہ استغفر اللہ. تے میرے رب نے قسم کھا کے نا فرمایا ما انت بنعمت ربک بمجنون. اے میرے نبی نا کافراں دی گل ول توجہ نہ دے آجے. میں رب تواڈے متعلق قسماں کھا کے گواہیاں دینا تسی دیوانے تے مجنون تے پاگل نہیں، تسی بالکل صحیح ہو. اللہ دنیا میں کوئی آ سکتا ہے، کوئی دلیل مانگ سکتا ہے کہ محمد دیوانہ نہیں، وجہ کی ہے کوئی دلیل ہونی چاہیے. فرمایا لو دلیل سن لو. ان لک لاجرا غیر ممنون. دیوانیاں دا عمل نامہ نہیں لکھیا جاندا، دیوانیاں دیاں نیکیاں بدیاں درج نہیں کیتیاں جاندیاں. عقل جو نہیں ہوندی انہاں دا کوئی عمل نوٹ نہیں کیتا جاندا. اور سونیا ان لک لاجرا غیر ممنون. تواڈا تے اجر اتنا زیادہ ہے قیامت تک مکنا ہی نہیں.
اس واسطے تسی دیوانے نہیں، مزید دلیل کہ تسی دیوانے تے مجنوں نہیں، یہ کافر جھوٹ بولتے ہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ دیوانیاں دا کوئی اخلاق نہیں ہوندا، دیوانیاں دا کوئی کردار نہیں ہوندا۔ دیوانے تے رائیاں جاندیاں نوں گالاں کردے نے، پتھر ماردے نے، کپڑے پھاڑدے نے، دھکے دیندے نے، انہاں تے ہسدے نے، کہہ کہے لگاندے نے، لوکاں نوں ستاندے نے، راہ مل چھڑدے نے، تنگ کردے نے، آندیاں جاندیاں نوں ستاندے نے۔ پر سونیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میں رب قسماں کھا کے کہنا تواڈے نال عظیم اخلاق والا کوئی ہے ہی نہیں، تواڈے نال اعلیٰ اخلاق والا محبوب جی کوئی ہے ہی نہیں۔ دلیل ہے کہ تسی دیوانے تے مجنوں نہیں۔ کہ میں جڑی بات اپنے عنوان اور موضوع کے مطابق سمجھانا چاہتا نا، رب نے قسم کھا کے نا فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سونیا تواڈا بچپن دا اخلاق بھی بڑا عظیم ہے، تواڈا لڑکپن دا اخلاق بھی بڑا عظیم ہے۔ تو جی قسم دے ساری عمر کی رب نے کھائی ہے نا، تے اخلاق بھی ساری عمر کا بیان کیتا ہے۔ فرمایا تواڈے بچپن دا اخلاق بھی بڑا عظیم ہے، تواڈے لڑکپن دا اخلاق بھی بڑا عظیم ہے، تواڈیاں جوانیاں دا اخلاق بھی بڑا عظیم ہے، تواڈی ادھیڑ عمری دا کردار بھی بڑا عظیم ہے، تواڈے بڑھاپے دا کردار بھی بڑا عظیم ہے، تواڈا اٹھنا بیٹھنا بھی بڑا عظیم ہے، تواڈا سونا جاگنا بھی بڑا عظیم ہے، تواڈا کھانا پینا بھی بڑا باکمال ہے، تواڈیاں غمیاں خوشیاں بھی بڑیاں باکمال ہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ آپ نے تمہیدن کرنا تواڈے سامنے رکھیاں نے کہ میرے عنوان دی تمہید ہے، میرے پیغمبر علیہ السلام دی ساری عمر پاک ہے، میرے نبی دی ساری عمر عظیم اخلاق والی ہے، میرے نبی دی ساری عمر دا کردار بڑا عظیم ہے۔ کئی لوگ ہوندے نے جنہاں دی عمر دا پہلا حصہ ہور طرح دا ہوندا ہے، بعد والا حصہ اگر لوگ اللہ ہدایت دے چھڑدا ہے، بن جاندا ہے، سمجھ جاندا ہے، بندہ صحیح ہو جاندا ہے، بریاں عادتاں چھڑ دیندا ہے، برے کردار چھڑ دیندا ہے۔ پر میرے نبی دا بچپنا بھی بڑا پاک ہے، میرے نبی دا لڑکپن بھی بڑا پاک ہے، میرے پیغمبر علیہ السلام دیاں جوانیاں بھی بڑیاں پاک نے، میرے نبی دی ادھیڑ عمری بھی بڑی پاک ہے، میرے پیغمبر دا بڑھاپا بھی بڑا پاک ہے، میرے نبی دیاں تنہائیاں بھی بڑیاں پاک نے، میرے نبی دیاں خلوتاں بھی بڑیاں پاک نے، میرے نبی دیاں جلوتاں بھی بڑیاں پاک نے، میرے پیغمبر دا ہر لمحہ بڑا پاک ہے۔ اس لیے کہ میرے رب نے قسماں کھدیاں نے لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ۔ محبوب جی مینوں تہاڈی عمر دی قسم، رب نے عمر دی قسم میرے نبی دی کھا کے دسیا، میرے نبی دی ساری عمر ہی بڑی پاک ہے۔ حضرات پر ایدہ سانو کی فائدہ، میرے نبی دی سیرت سنن دا سانو، سنان دا سانو کی فائدہ۔ میرے نبی دا بچپنا دے پاک ہوئے، ساڈے بچیاں دا بچپنا نہ پاک ہوئے، کوئی فائدہ ہے؟ میرے نبی دا لڑکپن دے پاک ہوئے، ساڈے جوانا دا جڑیاں لڑکپن نہ پاک ہوئے، میرے نبی دی جوانی دے پاک ہوئے، ساڈے جوانا دیاں جوانیاں نہ پاک ہون، میرے نبی دی عمر دے پاک ہوئے، ساڈیاں عمراں نہ پاک ہون، میرے پیغمبر دیاں تنہائیاں پاک ہون، ساڈیاں تنہائیاں گندیاں ہون، میرے نبی دیاں خلوتاں پاک ہون، ساڈیاں خلوتاں گندیاں ہون، میرے نبی دیاں جلوتاں پاک ہون، ساڈیاں جلوتاں گندیاں ہون۔ تے کی فائدہ انہاں سیرتاں نوں بیان کرن دا، انہاں سیرتاں نوں سنن دا؟ مزہ دیتا ہمیں جہو جا کردار میرے مصطفیٰ نے دسیا کر کے بخایا، اج وہ جا کردار امت اپنا لوے، فائدہ تے تاں ہی ہو سکدا نا۔ پھر دعا کرو نا اللہ جی جو سنیے سنائیے، اللہ سانو او دے عمل دی بھی توفیق عطا فرما دے۔ اللہ جڑی سیرت تیرے نبی دی اسی سنن سنان لگے ہاں، رب دے سانو عمل دی بھی توفیق
توفیق عطا فرما دے. آؤ میں دساں میرے نبی دا بچپنا کیسا, میرے نبی کی جوانی کیسی. اب دیکھو نا, رب نے میرے پیغمبر علیہ السلام کو دنیا میں بھیجی ہے 9 ربیع الاول اور عام الفیل ہاتھیاں والا سال. جس سال ابراہ نے ہاتھی لے کے بیت اللہ پہ حملہ کیتا نا, اور میرے اللہ نے ابراہ کو تباہ و برباد کر دیتا, جنہاں تذکرہ اللہ نے قرآن کی ہے. الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول. اللہ فرماتے ہیں ہاتھی لے کے آیا, اساں نکے نکے پرندے انہاں دے پنجیاں دے چنجاں دے اندر چھوٹے چھوٹے پتھر دے کے بھیج دیتے. انہاں آ کے پتھر 3 دن ہاتھیاں دے اس لشکر دے گرائے. رب نے انہاں نوں نیست تو نابود کر دیتا. انج ہو گئے جویں جانور نے چارہ کھا کے تے بھوسا منہ جو باہر سٹیا ہوندا ہے, انج کر کے رب نے انہاں نوں چورا چورا کر دیتا. ہاتھیاں نوں چورا چورا کر دیتا, فوجیاں نوں چورا چورا میرے رب نے کر دیتا. تے مروایا کنا کولو نکے نکے پرندیاں کولو, نکے نکے پرندے اپنی چنجاں تے اپنے پنجیاں دے اندر 3 دن کئی کر لے کے آئے. انہاں برسائے برسانا انہاں دا کام سی, تباہ کرنا عرش والے رب دا کام سی. اس سال اے واقعہ ہویا تینوں اندر عام الفیل ہاتھیاں والا سال. اس سال دے اندر 50 دن اس واقعے نو ہو کے گزرے سن تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تشریف لے آئے. مائی آمنہ دے گھر دے اندر پیدا ہوئے. جدوں پیدا ہوئے میرے نبی یتیم پیدا ہوئے. آپ میرے نبی علیہ السلام دا آپ دی ولادت 2 مہینے پہلے ہی وفات پا چکے نے. میرے پیغمبر پیدائشی یتیم پیدا ہوئے, اور رب نے قرآن میں جو ذکر کیتا ہے نا, پھر فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی. اور ان آیتاں دے بار بار میں تھوڑی جی روشنی تواڈے سامنے پاواں گا. الم یجدک یتیما فآوی, سونیا تانوں رب نے یتیم پیدا کیتا, پھر تانوں اللہ نے معاشرے دے اندر ٹھکانہ دیتا, رب نے تانوں جگہ دیتی, اللہ نے عزت دیتی, مقام دیتا, رتبہ دیتا, شان دیتی. فرمایا بابا جادا کا ضالن فہدا, اگر کسی جگہ تے تانوں اللہ نے راتوں ہٹ دیا محسوس کیتا, اللہ نے ہٹن تو پہلے ہی تانوں ہدایت دے کے رہنمائی فرما دیتی. اگر رب نے تانوں تنگ دست پایا تے اللہ نے آپ غنی فرما دیتا, رب نے آپ دولت دے ڈھیر تواڈے واسطے لگا دیتے, غنی فرما دیتا, ضرورتاں پوریاں کر دیتیاں. اب تین ایتاں تے انشاءاللہ اج دا خطبہ ختم ہو جائے گا. بڑی توجہ فرمانا, میرے پیغمبر علیہ السلام بچپنا بیان کرنا چاہنا. میرے نبی کا بچپنا کیسا ہے. آپ پیدا ہوئے تے میرے پیغمبر دی والدہ نے کوئی 2-4 دن دودھ پلایا میرے پیغمبر علیہ السلام نو, تے اس تو بعد ابو لہب میرے نبی دا چاچا ہے, ایدی ایک لونڈی ہے سویبہ, اے نے میرے پیغمبر علیہ السلام نو دودھ پلایا. تے کچھ دن گزرے, عرب دا رواج سی کہ عرب دے اندر نا باہوں پنڈاں دیاں دائیاں ہوندیاں, تے آگے تے میرے جناب جڑے بچے ہوندے نا شہر ہوندے انہاں نوں لے جاندیاں, اپنے کول رکھدیاں, دودھ پلاندیاں, پرورش کردیاں, انہاں دی صحت دا خیال رکھدیاں, کیونکہ دیہاتاں دا ماحول صحت مند ہویا کردا ہے, اوتھوں دی آب و ہوا اچھی ہویا کردی ہے, اور جناب اوتھے جنگلات اور کھلیاں جگہ تے بچے نسلے دوڑدے بجدے, پرورش اچھی ہو جاندی ہے, صحت اچھی ہو جاندی ہے. تے عرب دا رواج سی اپنے بچیاں نوں دائیاں نوں دے کے پنڈاں وچ بھیج دینا, تے دائیاں باقاعدہ آ کے شہراں وچوں بچے اکٹھے کر
کے لے کے جاندیاں او مزدوری نہیں لیندیاں تے بچیاں نو پال دیندیاں ہن اے میرے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے چند دن ماں دا دودھ پیتا پھر ابو لہب دی لونڈی سویبہ دا دودھ پیتا تے جدوں سویبہ دا دودھ پیتا نا تے رشتے کئی بن گئے کیونکہ سویبہ نے ایک تو پہلے حضرت حمزہ رضی اللہ تعالی جی اگوہاں رضی اللہ تعالی عنہ جڑے میرے نبی دے چچا بھی لگدے سن انہاں نوں بھی دودھ پلایا سی تے میرے نبی نوں بھی پلایا تے میرے نبی دا ہن رشتہ ڈبل ہو گیا حضرت حمزہ نال چاچا بھتیجا بھی لگدے نے تے دودھ دے بھرا بھی لگدے حضرت حمزہ تے میرے نبی دودھ شریک بھرا بھی بن گئے چاچا بھتیجا بھی یہ وہی وجہ ہے کہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنے چچا حضرت حمزہ نال بڑی محبت سی جدو شہید ہوئے تے میرے پیغمبر بڑا ہی غمزدہ ہوئے بڑا ہی پریشان ہوئے کہ میرا چچا حمزہ شہید ہو گیا ہے بہرحال میں تھوڑا اشارہ کر دیا بات تک بڑھانا چاہنا وقت کی قلت ہے اللہ دے پیغمبر علیہ السلام تے کول اے دانیاں بھی آئیاں تے ہن میں بڑا اللہ نے یزید کا یتیمن فآوا سونیا تسی یتیم پیدا ہوئے جگہ توانو میں دیتی میرے نبی پیدا ہوئے بی بی آمنہ نے پیغام بھیجیا عبد المطلب سردار وال اللہ نے تواڈے پتر جڑا فوت ہو گیا عبداللہ او دے گھر دے اندر ایک پتر عطا فرمایا ہے میرے گھر وچ بیٹا پیدا ہویا ہے دادا آیا اٹھایا لے کے بیت اللہ دے اندر چلا گیا بیت اللہ دے جا کے اللہ دا شکر ادا کیتا ربا تو میرے فوت شدہ پتر عبداللہ دے گھر دے اندر ایک بیٹا عطا فرمایا ہے رب دا شکر ادا کیتا تے او تے کلوتیاں ہی نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم میں نام دادے نے آپ نہیں رکھیا رب نے رکھایا کنے رکھایا اسی بولو کنے رکھایا پتہ نہیں اللہ نے رکھایا کیونکہ رب پہلے دن تو میرے نبی کا نام محمد رکھ چکے ہیں قرآن میں رب لکھ چکے ہیں محمد الرسول اللہ اے رب نے قرآن اودوں لکھیا تھی جنہوں ہنے کائنات کوئی نہیں سی بنی ساری کائنات بنانے تو پہلے اللہ نے لوح محفوظ دے اندر اپنا کلام لکھوا دیتا سی اودوں ہی میرے رب نے لکھوا دیتا محمد الرسول اللہ اودوں ہی میرے رب نے قرآن میں لکھوا دیتا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ اسمہ سارے بولو اسمہ احمد اے میرے رب نے قرآن دے اندر پہلا ہی لکھوا دیتا ہے محمد بھی لکھوا دیتا ہے احمد بھی لکھوا دیتا ہے دادا بیت اللہ لے کے گیا اللہ کا شکر ادا کیتا تے نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم جدا مانا ہے ساری کائنات تو بڑھ کے تعریف کیتا گیا ساری کائنات تو بڑھ کے تعریف کیتا گیا تے جدوں مکے والیاں ویکھیا نا تے ہم نے نام کی رکھیا تے سردار جی ہم نے محمد نام رکھیا اے تو پہلا اے ہو جا نام نہ کبھی سنیا ہی نہیں سی ہم نے محمد تے کبھی سنیا ہی نہیں جدوں ویکھیا تے ہم نے اے ہو جا پہلا کبھی تکیا بھی نہیں اے نام نہیں سنیا تے ہو جا کبھی تکیا بھی نہیں نام میرے دادے میرے نبی دے دادا جی نے اب نام محمد رکھیا کنے رکھوایا اللہ نے رکھوایا تے میرے پیغمبر گھر واپس آئے تے مان دیے اے تے میرا پتر احمد ہے ارے بولو کی ہے احمد بھی کتے لکھیا سی قرآن میں کتے لکھیا سی رب دے کول قرآن میں احمد لکھیا سی رب نے آگیا آمنا تو احمد رکھ دے عبد المطلب تو محمد رکھ دے کیونکہ میرے نبی دے دو ہی نام قرآن میں موجود ہیں احمد بھی ہے محمد بھی ہے اور میں پڑھے ہیں سیرت کی کتاب کے اندر کہ نبی علیہ السلام نے دیگر جڑیاں آسمانی کتاباں پیچھے گزر چکی ہیں نا تورات و انجیل اور کے اندر دو ہی نام آئے ہیں ایک کتاب ہے محمد نام میرے
نبی دا آیا ہے، ایک کتاب وچ احمد نام میرے نبی دا ہے، اور میں یہ بھی پڑھیا ہے کہ زمین دے میرے نبی دا نام محمد ہے، آسمانہ دے نبی دا نام احمد ہے صلی اللہ علیہ کے مختلف قسم دی روایتاں میں تمہارے سامنے نقل کر دی ہیں۔ حضرات میرے پیغمبر کا نام رکھا گیا، بعض لوگ کہتے ہیں مختون پیدا ہوئے سن، ختنے پہلا ہی ہوئے سن، لیکن یہ روایت ثابت نہیں، جیڑی گل ثابت نہیں وہ کرنی نہیں چاہیے۔ 7ویں دن حضرت عبد المطلب نے میرے نبی دا عقیقہ کیتا، ختنے کیتے تے اللہ دا شکر ادا کیتا۔ اس تو بعد بی بی حلیمہ آئی تے میرے پیغمبر علیہ السلام دے کئی دائیاں آئیاں، کلی حلیمہ نہیں آئی، کئی دائیاں آئیاں۔ انہاں نوں پتہ لگا عبد المطلب دی نوں دے گھر عبداللہ فوت ہوئے دے گھر دے اندر ایک بیٹا پیدا ہویا، اور انہاں نوں لالچ ہوندا سی کہ اسی بچے نوں دودھ پلاواں گیاں تے ساری خدمت ہوئے گی، سانوں کوئی مزدوری ملے گی، سانوں کو پیسہ دےگا ملے گا، سامان ملے گا۔ تے ایک آئی منہ موڑ کے ٹر گئی، دوجی آئی ٹر گئی، تیجی آئی ٹر گئی، تے آندیاں جاندیاں کی نے ایک یتیم بچے دا کون والی وارث ہے، ایرا کون سانو پیسے دے گا، یہ بدلے جو کون ساری خدمت کرے گا۔ یتیم سمجھ کے چھٹ دیاں گئیاں، میں سمجھنا چھٹیا نہیں، میرے رب نے چھٹایا۔ کن نے چھٹایا؟ کیونکہ اللہ نے حلیمہ دی گود وچ پانا سی، رب نے حلیمہ نو سعادت عطا کرنی سی، تے ساریاں ٹر گئیاں یتیم بچے، تے بی بی حلیمہ بھی آئی تے پھر کے ٹر جاندی ہے، آندی ہے یتیم کولو مینوں کی لبنا ہے، تے اینے سارا مکہ پھول لیا، اینو بچہ کوئی نہ ملیا، جہڑیاں پہلا آئیاں سن بچے لے گئیاں، تے ایک خالی واپس مڑن لگی، تے اپنے خامد نو آندی ہے بچہ لبا کوئی نہیں، خالی جاواں تے میری عزت نہیں رہی، جب انہوں میرے مارن گیا تے ایک یتیم بچہ بچے ہے کہ آنکھیں تے میں لے آؤں، ہو سکتا ہے دی یتیمی دی وجہ تو اللہ رحم فرما چھڑے، اور کہنے لگا خالی جان نالو یتیم لے آیا کوئی گل نہیں، ایک گئی جا کے یتیم نو محمد نو چھپیا صلی اللہ علیہ وسلم، تے بی بی آمنہ فرماندیاں نے پریشان نہ ہو، تینوں اسی خوش کران گے، تو لے جائے نو اللہ بڑی برکت فرمائے گا، اے ہن لے گئی نہ دیتوں، اور میرے نبی دیاں برکتاں بچپنا دیکھو میرے نبی دا برکتاں برکتاں، جوانیاں برکتاں برکتاں، لاقبت برکتاں برکتاں، رحمتاں رحمتاں، ہمیں دن رب نے آگا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، سونے آزمانوں ساری کائنات واسطے رحمت بنایا۔ میرے نبی ان رحمتاں دیکھو، برکتاں دیکھو کی میں نے، بی بی حلیمہ کہتی ہے میں بچے نو چٹیا تے قحط سالی دا دور سی، بارشاں نہیں سن ہوندیاں، کھان نو ڈب دا کوئی نہیں سی، جانوراں دے چارہ کوئی نہیں سی، ساڈے سینیاں جو دودھ خشک ہو چکے سن، اونٹنیاں دے تھن خشک ہو چکے سن، کھان نو ڈب دا ککھ نہیں سی، تے میں جدوں بچے نو چٹیا تے میں سینے نال لگایا، اللہ نے میرے سینے دے اندر دودھ اتار دیتا، میں محمد نو بھی دودھ پلایا صلی اللہ علیہ وسلم، جیڑا بچہ میرے کول دوسرا سی انہوں بھی میں دودھ پلایا، تمہارا رج کے پیتا، یہ تو بات پھر کدی دودھ دی میرے سینے چ کمی آئی ہوئی نہیں، تے میرا خامد گیا آگے میں پتہ کرا شاید کوئی اونٹنی بھی جو کچھ نہیں گلا ہوئے، جدو جا کے اونٹنی نو بیٹا اودا حوانہ پڑھیا ہوئے انہیں دودھ دویا، تے میرے پیغمبر علیہ السلام دی ماں حلیمہ نے بھی پیتا، باپ نے بھی پیتا، میرے پیغمبر علیہ السلام حالے آئے نے تے برکتاں دے دروازے کھل گئے، رحمتاں دے دروازے کھل گئے، اے آئیاں سمجھو ایک گلی اتے سوار ہو کے آئیاں، فرماندیاں نے وہ ہڈیاں دا ٹانچا سی، ٹورن دے کول ہوندا کوئی نہیں سی، بڑی مشکل نال مار مار کے اسی نو لے کے آئیاں، تے جدوں میں واپس بیٹھی اس گلی دے اوتے تے اونے دے دوڑاں دا دیندیاں تے نال دیاں کہندیاں نے حلیمہ سواری بدل لئی آ، آندی نہیں سواری تے ہوئی سوار نہ لے کے آئی، سبحان اللہ، سواری دے ہوئی ہے سوار بدل گیا ہے، او گلی بھی دوڑتی کھا رہی ہے، تے جناب اونٹنی نے دودھ اتار دیتا ہے، میرے سینے کے اندر دودھ آ گیا ہے، رب نے رحمت
رحمتاں کر دتیاں اللہ نے برکتاں کر دتیاں جدوں بی بی حلیمہ گئیاں نا واپس تو کسے شاعر نے لکھیا ہوندیاں نے دس بھی حلیمہ اے ڈاچی کیوں نہیں روکدی روکنی ہے جویں جاندی پیر چمکدی اے کیڑی شے ساڈے کولوں تو لکائی جانی ہے کیوں ڈاچی ایڈی تیزی نال دوڑائی جانی ہے ہوندی ہے جنوں چھڈ آئیاں تسی یتیم جان کے میں چک لیا دلاں دا حکیم جان کے جنوں چھڈ آئیاں تسی یتیم جان کے میں چک لیا دلاں دا حکیم جان کے اسے لال نو میں سینے نال لگائی جانیاں تائیوں ڈاچی ایڈی تیزی نال دوڑائی جانیاں آج میرے نبی دی رحمت برکت بچپن دے اندر فرماندیاں نے جدوں واپس گئے نا سی اپنے قبیلے دے اندر تے ساڈا قبیلہ چونکہ پنڈ تھا سی او تے قحط دے اثرات شہر نالوں زیادہ سن او تے جانوراں نوں چارہ لبدا ہی نہیں سی پر جدوں میریاں بکریاں جاندیاں تے واپس ہوندیاں تے بھریاں واپس ہوندیاں انہاں دیاں کھوکھاں باہر نکلیاں ہوندیاں حیوانے انہاں دے بھرے ہوندے لوگ آندے جتے حلیمہ دیاں بکریاں چلن جاندیاں نے تسی بھی اوتھے بکریاں چرایا کرو لوگ اوتھے بھی بکریاں لے کے آندے پر انہاں دیاں بھکھیاں جاندیاں میریاں بکریاں رجیاں واپس آندیاں اے ساری برکت ہے کدی محمد الرسول اللہ وما ارسلناک الا رحمت للعالمین نبی نے مہربانی تے رب نے رحمتاں دے دروازے کھول دیتے میرے نبی دا بچپن گزرتا پیا 4 سال تک میرے نبی بی بی حلیمہ کول ہے کتنے سال تک 4 سال تک فرماندیاں نے رحمتاں برکتاں ہی برکتاں اور اس فیضاں دے فوارے میں پھڑدے نے تے میں کوئی 4-5-6 مہینے بعد جاندی جا کے اوتھے دے پچھلے نوں ملا دیاندی پھر واپس آ جاندی میں 4 سال تک بچپن 2 سال بعد خود چھڈا دتا جاندا ہے فرماندیاں نے پر میرا جی نہیں سی کردا محمد نو واپس بھیجن دے 4 سال تک میں محمد نو اپنے کول رکھیا 4 سال بعد ایک واقعہ پیش آیا ایک دن میرا محمد صلی اللہ علیہ وسلم اپنے بھراواں دے نال بکریاں چران واسطے باہر گئے نے تے میرے نبی نے بچپن وچ بکریاں بھی چرائیاں کی چرائیاں میرے نبی نے بچپن بکریاں بھی چلائیاں پتہ لگا میرے نبی نے بچپن اور جوانی کے اندر محنت مشقت بھی کی تھی میرے نبی نے آوارہ گردیاں نہیں کی تھی میرے پیغمبر نے فضول کھیٹا نہیں کھیٹیاں میرے نبی نے بانڈے بولو اخروٹ نہیں کھیٹے میرے نبی نے ٹہنا نہیں کھیٹیاں میرے پیغمبر نے کرکٹاں نہیں کھیٹیاں میرے پیغمبر نے اس طرح دیاں فضول کھیلنا نہیں کھیٹیاں میرے نبی کا بچپنا بھی باکمال بکریاں چرائیاں نے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بکریاں چران گئے ایک واقعہ پیش آیا آن والے آئے انہاں میرے نبی نو پھڑیا لٹایا سینہ چیریا تے وچوں دل کڈیا تے دل دے وچ جیڑا لوچڑا ہوندا ہے نا جہدا تعلق شیطان نال ہر بندے دے دل وچ ہے ہاں جی او جیڑا شیطان نال تعلق سی نا اس لوچڑے دا اونوں کڈ کے تے جبرائیل فرماندے نے آ شیطانی لوچڑا ہے اینو اساں کڈ دتا ہے اینو اساں تواڈے تو کی کر دیتا ہے بولو میرے نبی فرماتے ہیں ہر بندے نال شیطان ہے صحابہ کیا سنیا تواڈے نال بھی فرما میرے نال بھی ہے پر وہ میرا تابعدار ہو گیا او مسلمان ہو گیا او میرا تابعدار ہو گیا او مینوں غلط کام دا حکم نہیں دیتا ایسا کر دیتا ہے دل پاک تے صاف کر کے تو دا کے اب زمزم نہ تے میرے پیغمبر دا واپس رکھ دیتا گیا وہ جڑے نال دے سن نا بھرا دوڑے گئے جا کے اندر اما جی محمد نو کسے نے قتل کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم حضرت علی ماں رنگ اٹھے نے دوڑیاں سارے کا بڑے آئے تے ایڈی دیر میرے پیغمبر اٹھ کے کھلو گئے نے اے معجزہ قدرت کی دیاں
اللہ دیاں میرے رب نے سینے وچوں جو کچھ کڈانا سی کڈوا دیتا، سینہ جڑوا دیتا، میرے نبی نو اٹھا کے کھدار دیتا، میرے پیغمبر آن تک اٹھ کے کھڑے ہو رنگ اٹھیا تے آ کے نہ پوچھ دی پتر کی ہویا ہے، اے ایسا کوئی آیا سی انہیں اینجل کیتا ہے، انہاں ساری گل سنی تے سمجھ گئیاں کہ بچہ کوئی معمولی نہیں، یہ واقعہ دستا ہے کہ بچہ کوئی غیر معمولی ہے، ایسا نہ ہوئے کہ میرے کو کوئی نقصان ہو جائے۔ واپس لیا کے ماں دے حوالے کر دیتا، لے بی بی آمنہ میں جنہیں جو کی ایسا میں خدمتہ کر لیا اور دوئے نقصان دل نہیں سی کرتا، واپس دے نو پر ڈر گئیاں کہ میرے کوئی نقصان نہ ہو جائے۔ میرے پیغمبر ماں کو واپس آ جائے تے 6 سال دی عمر ہے، بی بی آمنہ اپنے سرپرست اپنے سسر عبد المطلب دے نال اپنی لونڈیوں میں ایمن دے نال اپنے پیکیاں دے جاندیاں نے مدینہ المنورہ ملن واسطے جاندیاں نے، نال میرے محمد بھی نے صلی اللہ علیہ وسلم، جدوں اوتھے مہینہ پوریاں رہ کے واپس تڑیاں بیمار ہو جاندیاں نے۔ مدینے دے مکے دے درمیان مدینے والی شہر دے ایک ابوار نامی پنڈ میں دیکھ کے آیا، وہ پنڈ اس پنڈ دے اندر بیماری شدت اختیار کر گئی، وفات پا گئیاں، اوتھے دفن کر دیتا گیا۔ میرے نبی پاک دی محبت تو پہلے ہی محروم سن اور رب نے ماں بھی واپس لے لئی ہے۔ اللہ فرماتا ہے سونے پریشان نہیں ہونا، اللہ نے یزید کا یتیمن فآوا، یتیم میں پیدا کیتا ہے، جگہ بھی میں دے آنگا، بندوبست بھی میں کرانگا۔ باپ تو بغیر آئے دادے دی سرپرستی مل گئی، دادے دی محبت شفقت مل گئی، ماں دا پیار مل گیا، ایتھوں نکلے تے حلیمہ دی محبت مل گئی، حلیمہ دا پیار مل گیا، اور باری دے قربان دے صدقے پہ جاندی ہے، اوتھوں نکلے تے ماں کو لا گئے، ماں رب نے واپس لے لئی۔ علمی یزید کا یتیمن فآوا، میرے نبی دے دادا جی نے اپنے سایہ شفقت دے اندر لیا ہے، لے کے مکے واپس آئے نے، اور دادے دے دل وچ میرے نبی دی اتنی کو محبت رب نے پیدا کر دی دیئے۔ حالت دادا سردار سی دی ہوتے ساری اولاد بھی دار باتے ہوتے تو بعد سرداری بننا سی نا انہوں نے، تے سردارانا سرداری بیاں کر دے رہے، پر دادا اپنے بچیانو نال نہیں سی بٹھانا، اپنی گدی ہوتے میرے محمد نو نال بٹھان دے صلی اللہ علیہ وسلم۔ بڑی شفقت میرے دادا میرے نبی علیہ السلام نال دادے نو، بڑا پیار میرے پیغمبر علیہ السلام نال دادا جی نو۔ 8 سال دی عمر ہوئی کہ دادا بھی رخصت ہو گیا۔ اللہ فرماتے نے سونیا پریشان نہ ہو، اللہ بھی یزید کا یتیمن فآوا، پہلے دن تو میں تواڈے سر تے ہاتھ رکھیا ہے، میں تواڈیاں پرورشاں کروا رہا، میں تانوں جگہ دے رہا، کی ہویا کہ باپ نہیں سی، میں کمی نہیں آن دیتی، دادا بھی دنیا تو چلا گیا۔ میرے نبی نے چاچے ابو طالب دے دل وچ شفقت پیدا فرما دیتی، میرے رب نے میرے نبی دی شفقت چاچے ابو طالب دے دل وچ پیدا کر دیتی، اور چاچا ابو طالب میرے نبی دا سرپرست بن گیا ہے، میرے پیغمبر دا دفاع بھی کرتے ہیں، میرے پیغمبر نال محبت بھی کرتے ہیں، میرے نبی نال پیار بھی کرتے ہیں، میرے نبی نو عزت بھی دیتے ہیں، میرے نبی نو احترام بھی دیتے ہیں۔ اور کتنا کو حضرت ابو طالب نے میرے پیغمبر دیاں برکتاں کتنیاں کو ویکھیاں نے، انہاں نے نہ ایک دفعہ کوئی لوگ آئے ابو طالب دے کول سردار بھی بن گئے، عبد المطلب کے بعد ابو طالب سردار بن گئے، اندر سردار جی مکے دے اندر قید بہ گیا، بارش نہیں ہو رہی، چلو نا دعا کرو بیت اللہ دے اندر آ کے اللہ بارشاں بادے تے رحمتاں ہو جائیں۔ تے ابو طالب نے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم نال لیا تے میرے پیغمبر علیہ السلام نے لے جا کے انگلی پھڑی ہے میرے نبی دی تے لے جا کے بیت اللہ دی دیوار نال میرے نبی نو لگا دیتا تے دعا کرتے ہیں اللہ اے دیکھنا اے میں تیرے محمد نو لے کے آیا، ربا سانو بارشاں دی ضرورت ہے، اللہ بارشاں بادے۔ فرماندے نے کہ میرے نبی علیہ السلام بچے نے آلے لے آ کے بیت اللہ دی دیوار نال ٹیک لگائی، تھوڑی دیر گزری ہے بدل ہونے شروع ہو گئے، بارش شروع ہو گئی، نمی وسیا کہ سیلاب امڈ آیا، سارے قحط دور ہو گئے، رحمت ہی رحمت ہو گئی۔ پھر ابو طالب نے آ گیا، انہیں پتا کیا گیا اندر ہے وہاں
अबयज़ु युस्तस्कल गमाम बिवजहिही। मेरे नबी दी बरकत अबू ताला बयान करते हैं, हाले बचपन है मेरे नबी दा। अबयज़ु युस्तस्कल गमाम बिवजहिही समालुल यतामा इस्मतुल लिल अरामली। अरमान ने एडा सोना और एडा खूबसूरत चेहरा कि बदला नो खाइए तो बदल भी बसा जाए। और फरमाते हैं समालुल यतामा, ए यतीमा दा मावा, यतीमा नु सहारा देने वाला, व इस्मतुल लिल अरामली, और बेवा दा ख्याल रखने वाला, बेवा की हिफाजत करने वाला। इतना अजीम इंसान कौन? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी का बचपना गुजरता गया। और मैं एक बात पर थोड़ी तवज्जो दिलाना चाहना है कि मेरे पैगंबर का बचपना सारा यतीमी जो गुजरता गया किधर में सारे बोलो हमारा जब अपने मुआशरे के यतीम देखो इल्ला माशाअल्लाह साडे मुआशरे के यतीमां दा की हाल है? बदतमीज बच्चे क्यों नहीं, परवरिश कोई नहीं, तरबियत कोई नहीं, आवारा गर्दी बुरे कम्मा दे अंदर मुब्तला, जिन्हां दे प्यो सिर ते ना होन उन्हां बच्चियां दा की हाल है तुहानू पता ना? और पता जे कि नहीं पता? मेरे नबी दा बाप सिर ते कोई नहीं, मेरे नबी दी मां भी 6 साल दी उम्र विच टुर गई, दादा भी 8 साल दी उम्र विच टुर गया। और इन्ना सारियां यतीमियां दे बावजूद रब आंदा व इन्नका लाला खुलुकिन अज़ीम। सोनिया असां तुहाडे अंदर कोई वैल ऐब आउण नहीं दिता, असां तुहाडे अंदर कोई कमी कदी आउण नहीं दिती। बचपना भी मेरे नबी का कमाल बचपना। और पता किवें दा बचपना मेरे नबी का? बाहया बचपना। मेरे नबी का बचपना किवें दा? हया वाला बचपना, शर्म वाला बचपना। मेरे पैगंबर बड़े ही शर्मीले, बड़े ही हयादार, बेहयाई वाला तो तस्वुर ही कोई नहीं ना। और मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम बचपने के अंदर भी बहादुर ने, शुजा ने, और फजूल कमाल जिंदगी को नहीं गुजारी। मैं पढ़े है एक जंग हुई हर्बुल फुज्जार के नाम से, जेड़ी मक्के के अंदर मुख्तलिफ कबाइल के दरमियान जंग हुई। एक पासे कुरैशी सन, दूसरे पासे दूसरे कबाइल सन। किसी गल को जंग छिड़ के लड़ाई हो गई, 2-3 साल झड़पाउंदियां रहियां, तीसरे साल बकायदा जंग हुई। मेरे पैगंबर बकायदा 15-18 साल की उम्र के अंदर इस जंग में शरीक सन। मैं पढ़िया कि चाचे तीर चलाते सन तो मेरे नबी तीर फड़ाते सन। तो 15 साल के बाद चिड़िया मारने वाली बंदूक ना फड़नी होवे, ते मुकाबले असी इसराइल दे करते फिरने आ। मेरे पैगंबर ने 16-18 साल की उम्र में बकायदा जंग में शिरकत की थी। नहीं सन मेरे नबी, बहादुर सन, बचपने के अंदर की बात है। आप फरमाते हैं उस बाद फिर एक मुआहदा होया। मेरे नबी की अजमत देखो, शान देखो, चढ़दियां जवानियां ने, लड़ कपन का दौर है। आप फरमाते हैं कबाइल के दरमियान मुआहदा होया। मुआहदा ए होया कि जेड़ा कोई मजलूम होएगा असी ओदी हमायत करांगे, ओदे वास्ते आवाज उठावांगे, मजलूम दे नाल खड़े होवांगे। आप फरमाते हैं मैं मुहम्मद भी उस मुआहदे विच शरीक सा सल्लल्लाहु अरे आप फरमाते ने मेनू मुआहदा एडा पसंद है। आज अगर इस्लाम में कोई मेनू आखे ना ए मुआहदा करना है तो मैं सब तो अगे होवांगा। मेनू सुरख ऊंठा नालों ज्यादा महबूब ने ए हो जे मुआहदे जिदे विच मजलूम दी हमायत होवे। आ मेरे नबी दी चढ़दी जवानी है, लड़का बंदा दौर है, जिदे मसी पता की ना हाले बाले कोई गल नहीं,
بڑا ہوئے گا سمجھ جائے گا. حالے عمر کی ہے بیچارے دی. یہ تو تیرا میرا خیال ہے تو نے سیاش کے مصطفیٰ بنے پھرنے اور محب رسول دا کھپا آسان لایا ہے بڑا سانو عشق نبی پاک دا. حالت ساڑی ہے میرے پیغمبر دا بچپنا میں لڑکا بنوے تے تیرے لاڑ ہی نہیں مک دے تیریاں مکدہ ہی نہیں مک دیاں اولاد نہ جدو بگڑ کے میرے سڑ چڑھ جاتی ہے ایک موقعیاں کا ٹوکن تیرا دے تویز میرا منڈا کے نہیں لگنا ہم تیرا منڈا تویز ہے کہ میں ٹھیک ہوئے گا پہلا چلے پونے کر کے جو ہم تویز رہن ٹور پہنے تاکہ کرتے ہیں مولوی جی کو تاکشا پھوک مارو کو وظیفہ دسو میرا منڈا ٹھیک ہو جائے جنہوں نے ٹھیک ہونا سی وہ تو دعا بنا لیا میرے رب نے آپ میرے نبی دیا تربیتہ فرم اللہ میاں جیدگا یتیمن لڑکا پر بھی پاک میرے نبی تھا. میرے نبی کتنی کو شرم و یا والے میں حدیث دے اندر پڑھیا ہے سیاقہ فرماندے نے نبی علیہ السلام دے اندر کمباری لڑکیاں نالوں زیادہ حیا سی. اللہ کباریاں لڑکیاں آج کل دیا پاہمیں نالا وہ اللہ ماشاءاللہ مجھے بعد آج کل دیا بھی اللہ نے بڑی حیا دیتی ہے شرم دیتی ہے مجھے ساڑھے میڈیا میں شرم ہو یا ساڑھیاں جوانا بچیاں تے بچیاں دی ختم کر چھڑی ہے اللہ ساڑھے معاشرے نوٹے سے داد کرو محفوظ کرنا ہے. اور جیڑے تھوڑا پیشہ ڈر جاؤ کہ بچی نو پوچھنا نہ پترا دی یاد تیرا فلان جگہ تے بیاہ کرنا تیرا کی خیال ہے تے وہ جواب دین جوگی ایڈی شرمیلی ایڈی حیا والی بچیاں سن ساڑیاں کہ وہ جواب نہیں سمجھے سکتیاں. تے میرے پیغمبر نے فرمایا تسی جدو پوچھو نا بچے تے پوچھیا ضرور کرو کیونکہ پوچھنا انہاں دا حق ہے بچیاں دا حق ہے کیوں نہ پر پوچھیا جائے فلان جگہ تیرا شادی اسی کرن لگے. کئی بات وقت ایسے نے جڑے بچیاں تے اپنی مرضی ٹھوس دے دے تو اوتھے ہی مرنا جینا پاویں جو مرضی ہو جائے میں نہیں تیرا کدھر اور کرنا تینوں اوتھے ہی میں مارنا میرے لوگ پاویں مر جانے کے اوتھے ہی. کئیاں جنہاں نوں چاہ چڑھیا ہوندا ہے نا میں بہن نوں کڑی دینی ہے میں بھرا نوں کڑی دینی ہے میں اودے گھر ٹورنی ہے پاویں او چاچا ظالم ہوے پھوپھی ظالم ہوے اے ہوندا میں اوتھے ہی تینوں رکھنا پاویں تو مر بھی جا میں تینوں اوتھے ہی رکھنا. اوے ابا جی آج جنوں تسی ظلم نال مار دیو گے کل قیامت نوں اے نا حد ہوئے گا تیرا گریبان ہوئے گا رب دی دربار ہوئے گا. تو بھی سمجھی بیٹھے ہیں تو ابا بن گیا تیرے پوچھنے والا ہی کوئی نہیں. میرے پیغمبر نے دو ہی مسئلے بیان کی لگی فرمایا بچی بغیر باپ دی مرضی تو ولی دی مرضی تو بغیر نکاح کرے گی تے حرام ہے کرے گی تے جی بولو نکاح ہوا باطل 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 جڑیاں کڑیاں نس کے بیاہ کر کے عدالت میں جا کے نکاح باطل ہے باطل ہے باطل ہے حرام ہے حرام ہے حرام ہے کوئی نکاح نہیں پاہمیں سپریم کورٹ کا جج کرائے تو پاہمیں جڑا مرضی قاضی کرائے حرام ہے. وہ دس پیو جیندہ ہے صحیح سلامت ہے پر آج جیندے نے صحیح سلامت ہے ایک میں کو چھٹ کے تے جا کے عدالت کرامنی پھر گئی حرام ہے باطل ہے. لیکن دوسرے پاسے میرے نبی نے دوسری بھی گل بیان کی تھی فرمایا بچی بچے کا نکاح کرن تو پہلا انہاں نوں پوچھیا کرو فلان جگہ تے تیرا نکاح کر لگے تینوں رضامندی جڑی ہے فرمایا او دی رضامندی نہ ہوے تو نکاح نہ کرو. تو بھائی مسئلے میرے نبی نے بیان پر تینوں نے کوئی یاد نہیں ہے نا جتنا ساڈا کر لے میرے نبی نے تو بھائی مسئلے بیان کیتے ماں پیو نو بھی تلقین کی تھی اولاداں نو بھی تلقین کی تھی. طریقہ کی ہے کہ فہم و تفہیم نہ سمجھوتا کر کے اس معاملے نو کرنا چاہیے. نہ ماں پیو نو اپنی انا دا مسئلہ بنانا چاہیے نہ اولاد نو اپنے عشق و جنون دا مسئلہ بنانا چاہیے. عزت اور تقریر کے نام کتاب و سنت کی روشنی سے سمجھوتا کر کے اس رشتے نو جوڑنا چاہیے. اللہ سانو یہ ساری گلاں سمجھنے دی توفیق عطا فرمائے. کہ میرے نبی علیہ السلام اور میں جب میری گل ٹور پئی ہے کہ جیڑیاں مسلمان بھی بچیاں سن قبالیاں میرے نبی نے فرمایا وہ شرمیلیاں ایڈیاں ہوندیاں نے کہ کوئی جواب نہیں دے سکدیاں تسی انہاں نوں رشتے دا پوچھو تے جے او سر نیواں کر کے چپ کر جانا تے انہاں دی خاموشی ہی انہاں دی ہاں ہے انہاں دی خاموشی بولو انہاں دی ہاں ہے. یعنی میرے نبی نے قبالیاں بچیاں دی خاموشی نو ہاں قرار دیتا ایڈیاں شرمیلیاں مسلمانوں
دیا کواریاں بچیاں اور میرے نبی دی صفت کی ہے فرماندے نے میرے نبی کواریاں بچیاں نالوں بھی زیادہ حیادار کواریاں بچیاں نالوں بھی زیادہ شرمیلے کون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نظر آسی کے کہ ساڑھیت کنی کو شرم ہے ساڑھیت کنی کو حیاء ہے ساڑھے بال بچے تھے ساڑھے اپنے کنی کو شرم حیاء ہے جبکہ میرے پیغمبر دی بچپنے دی گل ہو رہی ہے لڑک بندی بات ہو رہی ہے ایڈے شرمیلے میرے مصطفیٰ ایڈے حیاء والے میرے محمد صلی اللہ علیہ وسلم تے ساڑھے بالکل حیاء ہوئی والی کو گل ہے کوئی نہیں جبکہ حیاء دی پتہ حیثیت ہی ہے میرے تدوانے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ گزر دینے پہ تے دو صحابی آپس میں گلاں میں کر دینے دو ہی بھرا نے تے ایک گل دوجے نوں چھاڑی یار تو ہر ویلے شرم ہی کردا رہنا تینوں ہر ویلے حیا ہی آندی رہتی ہے تو ہر ویلے شرمیلا بنیا رہنا تے میرے نبی فرماندے نے داؤ چھڈ سو اینو کیوں اینو تو بے حیا بنانا چاہنا ہے الحیاء من الایمان تے حیا کردا رہ کرم دے سو کیونکہ حیا ایمان ہے حیا بولو اچھی بولو حیائی ایک بولو حیائی حیا گئی تے ایمان نہیں حیا دا ایمان نال ایسا تعلق ہے جے حیا نہیں تے ایمان کوئی نہیں حیا ہے تے ایمان میرے نبی ایڈے حیا والے محمد بن عبداللہ بن عبد المطلب صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام ایڈے حیا والے بیت اللہ کی تعمیر ہو رہی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ کی تعمیر دے اندر نا پتھر چک چک کے لے کے آ رہے ہیں بیت اللہ کی تعمیر ہو رہی ہے تو میرے نبی اپنے موڈیاں دے پتھر چک چک کے بول رہے پتہ لگا مسیحاں نو تعمیر کرنا بھی میرے محمد کی سنت ہے صلی اللہ کہ آپ تعمیر کرنا آپ تعمیر کرنا بھی میرے محمد کی سنت ہے صلی اللہ علیہ وسلم مسجدہ کا خیال کرنا بھی میرے محمد کی سنت ہے صلی اللہ علیہ وسلم بیت اللہ کی تعمیر ہوئی تو میرے نبی موٹے تے پتھر چک چک کے اندر دے نال چاچا عباس ہے چاچا دا پترا موٹے تے تہبند جڑا بنے نا تہبند لک دی اے لا کے موٹے تے رکھ لے پترا کے پتھر دے نال تکلیف نہ پہنچے موٹے نو نقصان نہ پہنچے تے کپڑا تے موٹے تے رکھ لے تے پتھر رکھ لے تے میرے نبی نے اپنا تہبند اتار کے موٹے تے رکھیا تے میرے نبی بے ہوش ہو کے گر گئے بے ہوش ہو اونچی بولو گر گئے ایتھے تے ساڈے جوان ہر شے لاگ لگے پھردے جنا تے پایا بھی یہ ہو جا پایا ہوندا ہے کہ پائے دا بھی فائدہ کوئی نہیں کسیاں پینٹاں پائیاں نے ہر جگہ نظر ہوندی ہے یہ منڈے تے منڈے کڑیاں نہیں کھلوندیاں کسے پاسے انہاں دے لباس اتنے چست اور تنگ اور میرے نبی نے فرمایا سی قرب قیامت لوٹاں ایسا لباس پان گیاں کہ پان دے باوجود ننگیاں ہون گیاں کیوں جی ہے نے کہ نہیں اوے ہے نے کہ نہیں آ کپڑے پا کے بھی ننگیاں نہیں دیکھیاں پھر ادا دا ننگا نظر آوندا ہے تے جڑا کجیا او بھی ایڈا کو کسیا ہے کہ او بھی ہاشا پہ نظر آوندی ہے اے فرمایا ایسیاں بیبییاں نے جہنم دی آگ وچ جان گیاں جنت دی خوشبو بھی نہیں سمجھ سکتی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے تہمت موٹے تے رکھیا تے میرے نبی بھی ہوش ہو گئے تے جدو ہوش آیا ذرا فرماندے نے میرا تہمت میرا اظہار بند میرا تہمت میرا اظہار بند لوکاں نے فٹافٹ پھڑ کے چادر لگ بنی تے میرے نبی دی طبیعت ٹھیک ہوئی میں پڑھیا سیرت کی کتاب وچ اے تو بعد پھر میرے نبی دی شرمگاہ کدی کسے ویکھی ہوئی نہیں ایڈے میرے نبی حیا والے ایڈے شرم والے اور نوجوانوں دیکھو میرے تیرے بچ کتنی کو حیا ہے تو بے حیائی کو فیشن بنا دے تو بے حیائی کو پسند کرنا ہے بے حیائی والے لباس کو چن چن کے پہننا ہے تیرے نزدیک فیشن بے حیائی ہے پر میرے
نبی دی حیا میں جنہ دی محبت دے ٹھپے کو اپنے متھے تے لائے مینوں بڑی محبت ہے کاکی محبت ہے تینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت زیادہ ہوتا جا رہا ہے بیان کرنا سی بچپنا اور جوانی تے ایتھے ہی بس کرنا اگلا جمعہ ایتھے ہی انشاءاللہ شروع کریں گے میرے نبی نے جوانی کیسی گزاری سبحان ربک رب العزت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم